تو نے دنیا کو پانے کی خاطر کتنی محنت مشقت اٹھائی، ہاتھ تیرے نہ آئی کچھ دنیا اس دنیا کا بھروسہ نہیں، بند ہو جائے کب دل کی دھڑکن، بند ہو جائے کب دل کی دھڑکن، دو گھڑی کا بھروسہ نہیں، یہ حقیقت ہے میرے بھائی، زندگی کا بھروسہ نہیں۔ تواڈے سامنے اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دا ایک مقام تلاوت کیتا ہے۔ اللہ کی دعا ہے اللہ حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ بھائیو، دنیا اندر بڑے بڑے عقل مند لوگ دیکھے، بڑے بڑے سیانے، بڑے بڑے سمجھدار دیکھے نے، لیکن انہاں دی دنائی تے سمجھداری تو صدقے جاواں، انہاں ساریاں دی سمجھداری نالوں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیادہ عقلمند بھی سن دے، دنا بھی سن، سمجھدار بھی سن، حسن و جمال دا بہتر بھی سن دے۔ اللہ پاک اس اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سمجھ کر کے اللہ زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ بھائیو، اج دا اے عظیم الشان خطبہ جمعہ اس حوالے نال ہوئے دا جی روایت بڑی ہے، ایندا مطلب یہ بندا ہے ایک دوسرے نو معاف کر دیتا جائے یا پھر معافی مانگ لی جائے، یہ بہت بڑی بات ہے، بڑے اعزاز کی بات ہے۔ بندہ کسی بیمار بندے دی پرسی کرنے واسطے چلا جائے نا، ایندا حال چال پوچھنے واسطے، اے بیمار بندہ پتہ نہیں کس رشتہ دار دے غم لے کے بیمار ہویا ہے، کدی وجہ تو بیچارہ سوچ سوچ کے بیمار ہویا ہے، جا کے نو اینی گل کہہ دئیے نا، او میرے بھائی اللہ تینوں شفا عطا فرمائے، میرے تیرے درمیان اگر کوئی گل ہوئی نا اپنی زندگی اندر تے میں تیری زندگی اندر کہہ رہا میں تینوں معاف کر دیتا ہے۔ اصل معافی یہ ہے، مرنے دے بعد اسی میت دے کھڑے ہو کے آنے آپ آئیو انہوں معاف کر دیو، اور جان والا تے سندا ہی نہیں پیا، انہوں تے اس بات دا پتہ ہی نہیں۔ تھوڑی جی بات مٹھی کر دے، والیوم تھوڑا ہے نا تھلے کر دے، بات کٹ ہو جائے گی تھوڑا سا۔ جان والے نو اس بات دا بیچارے نو پتہ ہی نہیں دا، اس واسطے پائیو اصل زندگی جیری ہے مدے والی، اصل پیاری زندگی جیری وہ اے ہے رشتے درمیان، رشتیاں دے درمیان، عدید و قارب دے درمیان، معاشرے اندر زندگی بسر کردیا ہویا اپن زندگی اندر ایک دوسرے نو آکھیے پائی میں تینوں معاف کر دیتا ہے یار تو مینوں معاف کر دے، اے بھائیو بڑے ہی اعزاز والی بات ہے۔ اے اللہ دا قرآن ہے، سورہ اعراف ہے، فرمایا خذ العفو وامر بالمعروف واعرض عن الجاہلین۔ اللہ پاک دا قرآن کہندا ہے، اللہ پاک فرماندے نے میرے پیارے محبوب پیغمبر جی جڑے تواڈے کول آ جان انہاں نو معاف کر دیو نا، انہاں نو معاف کر دیو، انہاں نال صلح فرما لو، سونیا نبیا انہاں نال راضی ہو جاؤ، عن الجاہلین، فرمایا جاہلاں دے کولو اراد کر لو نا، جاہل بندے دے نال بحث نہ کرو، انسان دی زندگی اندر بات شامل ہے، احسن اچھے اخلاق دا مالک بن جائے نا، اندے واسطے بڑے ذات دی بات ہے۔ اگر بندہ معاف کر دے وے نا بھائیو اندے نالو بہادر بندہ ہی کوئی نہیں دا، اندے نالو صابر بندہ ہی کوئی نہیں دا، اے بڑا صبر ہے، بہت بڑا، اے بہت بڑا جہاد ہے، اے نفس اپنے نو رو کے رکھنا،
نفس تے قابو پا کے رکھنا یہ بہت بڑی بات ہے۔ میں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حیات دی زندگی نو سامنے رکھانا، نال نال اپنی بھی صلاح کر دے جائیے۔ ایک پاسے اسی زندگی گزارنے سانو بھی بڑیاں پریشانیاں دیاں نے، سانو بھی بڑیاں تکلیفاں تے ازمائشاں دیاں نے، ایک پاسے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی گزارے نے۔ اللہ دے نبی نو بڑیاں تکلیفاں آئیاں، اللہ دے نبی نو لوگاں بڑا پریشان کیتا۔ اللہ دا قرآن فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ پاک فرماندے نے میرے سونے محبوب پیغمبر جی ایسا کائنات دے لوگاں واسطے توانو رحمت بنا کے بھیجے آئے، رحمت للعالمین دا لقب عطا فرما دیتا ہے۔ میں صدقے جاواں میرے نبی نے اس آیت دی تفسیر بن کے دکھایا، میرے نبی نے لقب حاصل کیتا تے صبر کرن دی وجہ تو، اللہ دے نبی نے لقب ملیا تے لوگاں نو معاف کرن دی وجہ تو ملیا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام مکہ چھڑ کے جا رہے نے، ایک قریشیاں نے اعلان کر دیتا ہے، کبھی قریش والے کہنے لگے جیرا بندہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو قتل کرے دا معاذ اللہ یا زندے نو گرفتار کر کے لے آوے دا۔ دوسرا فرمایا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یا تے قتل کر دیتا جائے یا پھر انہاں نو زندہ نو گرفتار کر لیا جائے، یعنی دونوں دے متعلق مکے والیاں نے اعلان کر دیتا۔ نال مکے والے فرما دے جیرا بندہ اے دو کم کرے دا بدلے دے اندر انہوں 100 اونٹ دیتا جائے دا۔ اے سراقہ بن مالک نکل آیا، انہیں تیز تراز سواری پکڑ لئیے، اللہ دے سونے نبی دے پیچھے چلنا شروع کر دیتا ہے، انہیں سواری دڑائیے میرے پاک پیغمبر علیہ السلام دے قریب پہنچ گیا ہے۔ میں صدقے جاواں یار ہون تیج دے ہون، وفادار ہون تیج دے ہون، دین نال محبت کرنے والے تے ہونے جدے ہونے، جویں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کیتی ہے، جویں وفاواں پیارے صدیق نے کیتیاں۔ اللہ دے نبی جا رہے نے، پیارے صدیق کدی نبی پاک دے سجے چل دے، کدی نبی پاک دے کھبی سائڈ دے آ جاندے، پیارے صدیق کدی نبی پاک دے اگے نکل جاندے، کدی پیارے صدیق نبی پاک دی بیک سائڈ تے چل دے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے پیارے صدیق خیر دے ہے بے یار وجہ کی ہے تو انج کیوں پیا چلنا ہے؟ پیارے صدیق فرماندے اللہ دے سونے محبوب نبی جی مینوں ڈر لگدا ہے کوئی کافر تواڈے تے حملہ نہ کر دے وے، اگر تواڈے تے حملہ کرے دا تے میں چاہنا تواڈے تے نہ ہوئے حملہ میرے تے ہو جاوے۔ کیسیاں وفاواں نبی پاک دے نال نے، کیسا پیار نبی پاک دے نال ہے، کیسی محبت صدیق دی نبی پاک دے نال ہے۔ اج نیک لوگاں نال پیار کرو دے، نیک لوگاں نال محبتاں کرو دے نا، اللہ دنیا اندر بھی انہاں دا ساتھ نصیب فرمائے دا۔ نہیں یقین تے ویکھ لے پیارے صدیق نو، اللہ پاک نے پیارے صدیق نو دنیا اندر بھی نبی پاک دا ساتھ دیتا ہے، فوت ہو گئے تے نبی پاک دا ساتھ قبر اندر بھی دے دیتا ہے۔ او بھائیو ایتھے ہی بس نہیں، مرنے دے بعد اللہ دے پاک پیغمبر علیہ السلام جس ویلے حوض کوثر تے کھڑے ہوندے قیامت دا دن ہوئے دا، ایک پاسے پیارے صدیق کھڑے ہوندے، دوجے پیارے دوسرے پاسے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوندے۔ اے صحابہ دا پیار دین نال، اے صحابہ دیاں وفاواں نبی پاک دے نال، اے صحابہ دیاں محبت اللہ دے پیارے رسول دے نال، اے سراقہ دوڑدا جا رہا دوڑدا نبی پاک دے قریب گیا نا، اندہ جرا گھوڑا سی جس سواری تے سواری نے زمین اندر درسنا شروع کر دیتا، یہ آواز دے گیا آندہ ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تسی دعا کر دیو میرے واسطے سونیا نبیہ، میں توانو تکلیف نہیں پہنچاوا دا، اتھوں ہی واپس چلا جاوا دا۔ میرے نبی نے دعا کی تھی، اندہ گھوڑا زمین چو باہر آ گیا، انہیں پھر نبی پاک وال
چلنا شروع کر دیتا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دیکھا نا ایندا گھوڑا پھر زمین اندر دسنا شروع ہو گیا. اللہ دے نبی جی دعا کر دیو میں تانوں تکلیف نہیں پہنچاوا دا. تیسری دفعہ انجویا اے واسطے تے منتاں تے ترلے کرن لگ پیا. اللہ دے سونے نبی جی میرے واسطے دعا کر دیو نا میں تانوں تکلیف نہیں دیا دا. میرے پیغمبر نو قتل کرنے واسطے گیا ہے. یار کوئی بندہ کسی نو قتل کرنے واسطے جائے بھلا کو بندہ بدلہ لیندا ہے, بھلا کو بندہ لڑائی کردا ہے, یا پھر بندہ کو بھلا معاف کر دیندا ہے. جنگاں دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ان دے واسطے دعا بھی کر دیتی ہے. ایندا گھوڑا بجائے زمین اندر دنسن دے زمین اتے آ گیا. میرے نبی نے دعا کیتی نالے اللہ دے نبی نے معاف کر دیتا ہے. اے ہے میں نا میرے بھائیو جڑا قرآن کہندا ہے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. فتح مکہ دے بعد اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اکرمہ بن ابو جہل نو معاف کر دیتا ہے. ابو جہل دا بیٹا اکرمہ نبی پاک جس ویلے فاتح مکہ بنے نا اے ڈردا مکہ چھڑ کے دوڑ گیا تے نس گیا ہے. اے لکدا چھپدا واپس آیا آ کے اندر اللہ دے نبی جی تسی بڑے ہی رحمت دل ہو نا, تسی تے بڑی عظمتاں والے ہو. اللہ دے نبی جی تسی بڑی ہی شاناں والے ہو. سونیا نبی مینوں معاف کر دیو نا. میرے پیغمبر نے معاف کر دیتا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام طیف پل گئے نا. اللہ دے پیغمبر نے ویسی نو بھی معاف کر دیتا ہے. طیف والیاں نے بڑا برا سلوک کیتا. میرے نبی نے انہاں واسطے بھی رحمت دیاں دعاواں کیتیاں. فرمایا اللہم اہد قومی فانہم لا یعلمون. اللہ پاک دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ سونے آئے مینو جان دے نہیں مینو پہچان دے نہیں دے اے میری شان سمجھ دے نہیں دے تو انہاں نو معاف کر دے. اللہ اس قوم دے حال تے رحم فرما دے. میرے نبی نو دین دی خاطر میرے نبی نو اسلام دی خاطر بڑیاں تکلیفاں تے ازمائشاں آئیاں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پھر بھی معاف کر دیتا ہے. حوار بن اسود جس ویلے نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نبی پاک نال ملاقات واسطے آ رہی نے میں کیوں نکلیاں نے. حوار بن اسود نو پتہ چلیا ایک کافر نے جا کے رستہ ہی بند کر دیتا ہے. سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نو نیزا ماریا. انہاں دے پیٹ دا حمل بھی ضائع ہو گیا. اپنی سواری تو بھی گر گئیاں نے. اپنے سر دا دوپٹہ اتاریا اپنے جسم نال ول لے آئے. انہاں سفر طے کیتا اللہ دے پاک پیغمبر علیہ السلام کول پہنچیاں نا. روئی جاندیاں نے او بیٹیاں دے دکھ ایسے نے جڑے ماپیاں کولوں نہیں سنے جاندے. بیٹیاں دے دکھ ایسے نے جڑے ماپیاں کولوں نہیں برداشت کیتے جاندے. اللہ دے نبی فرماندے میرے صحابہ عمار بن اسود جتھے بھی مل جائے نو قتل کر دے آجے اینو زندہ نہ چھڑیا جے. اے لوکدا چھپدا آیا آ کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کول آ گیا. آگے نے چہرہ چھپایا تے ننگا کیتا. آپ فرماندا اللہ دے نبی جی تسی تے بڑے رحم دے لوگ. اللہ دے نبی جی تو تے ظالماں نو معاف کر دیندے ہو. او سونیا نبی میں اپنی غلطی دا اعتراف کرنا وا اپنے جرم نو تسلیم کرنا وا. اللہ دے نبی جی کلمہ پڑھاؤ دارا اسلام اندر بھی داخل فرما لو. سونیا نبی نال مینوں معاف بھی کر دیو نا. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھایا. اے دارا اسلام اندر داخل ہو گیا ہے. میرے نبی فرماندے نے اے حوار بن اسود اللہ پاک نے تیرے پچھلے سارے گناہ معاف کر دیتے نے. میرے نبی بڑا پیار کرنے والے بڑے صلہ رحمی کرنے والے بڑیاں محبتاں صحابہ نال کرنے والے نے. غور کریا جے ذرا بڑی پیاریاں گلاں نے. او بھائیو
زندگی گزارنی ہوئے نبی پاک دے فرمان وائے سن کے لے جاؤ نا. مینوں اگے ایک ساتھی نے آکھیا تسی تے جدوں بھی بات کرو اخلاق تے کردے ہو. میں اپنی برادری نال ایسیاں باتاں کرنا چاہنا, محبت بھریاں باتاں کرنا چاہنا. بھائیو ایسی معاشرے اندر زندگی گزار کے جائیے جس زمین تے رہیے دنیا تو جائیے اے زمین بھی یاد کر دی ہوئے, جیرے بستر تے بیٹھنے وہ بستر بھی روندا ہوئے, جیرے چار پائی تے رام کرنے ہو چار پائی بھی یاد کر دی ہوئے. یار تو دنیا تو جائے تیرے نمازی رو رو کے تیرے واسطے دعا کر دے ہون. تو دنیا تو جائے تیری سواری روندی ہوئے تیری خاطر. تو دنیا تو جائے تیرے عزیز و قرب تیری اچھیاں اچھیاں باتاں کر دے ہون. یار تے ساڈی برادری دا نیک تے مخلص بندہ دنیا تو چلا گیا ہے. بڑیاں وفاواں کرن والا سی, بڑا پیار کرن والا, بڑیاں محبتاں کرن والا. حالے نو دنیا تو جانا نہیں چاہیدا سی. زندگی گزارن دا مزہ آ جائے, برادری اندر رہن دا مزہ آ جائے, زمین دے سینے تے چلن دا مزہ آ جائے. ادھر اللہ دا فرشتہ آئے آ کے تینوں پیغام دے وے, یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اور یار پیغام فرشتہ لے کے آئے دا, مرن دا مزہ آ جائے دا, برادری نو چھڈن دا مزہ آ جائے دا, دنیا تو جان دا مزہ آ جائے دا, گھر والا تو جدا ہون دا مزہ آ جائے دا, قبر اندر جان دا مزہ آ جائے دا. ایسی زندگی گزار کے جائیے. ویکھنا در اللہ دا قرآن نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. صحیح البخاری دی حدیث تینوں سنا دیا 441 نمبر حدیث ہے. صحیح مسلم اندر موجود ہے 2409 نمبر حدیث ہے. ایک دفعہ نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے گھر اندر گئے نے. جا کے دیکھیا بیٹی دا چہرہ بڑا پریشان جہا ہے تے حضرت علی مرتضی رضی اللہ تعالی گھر دے اندر موجود نہیں تھے. دوپہر دا وقت ہے. میرے آقا فرماندے نے فاطمہ بیٹیے علی کتھے دا؟ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ابو جی میرے تے علی دے درمیان کوئی انبن ہوئی ہے. حضرت علی ناراض ہو کے گھروں نکل گئے نے, گھر چوں باہر چلے گئے نے. غور کریا جے ذرا, میں پوری انسان دی زندگی دی ایک بات دسن لگا نقطے دی, اگر سمجھ آ جائے دی تے سمجھ لینا معاشرے اندر زندگی بڑی سونی گزار دے پیا. میرے نبی نے اپنی بیٹی نو یہ نہیں پوچھا بیٹی یہ گل کی ہوئی ہے, کس بنا تے تو علی نال ناراض ہوئی ہے, علی تیرے نال کس بنا تے ناراض ہویا ہے. میرے نبی نے پوچھا ہی نہیں دا, اسی محبتاں کر کے اگلے دا بیت لے لینے آ, اگلے دے دل دیاں گلاں سن لینے آ, پوچھ لینے آ, بعد اندر معاشرے اندر بدنام کر چھڈے دا, بعد اندر معاشرے اندر برادری اندر بدنام کر دے دا. اور نہ میرے ویرے آج اس نبی دا کلمہ پڑھیا ہے, میرے نبی اپنی بیٹی کو نہیں پوچھیا دس تیرا خامد تیرے نال ناراض کیوں ہویا ہے. اللہ دے نبی اسی وقت گھر چوں باہر آ گئے. ایک ساتھی نو آندے یار حضرت علی نو تے لب کتھے دے؟ دسن والے نے دسیا اللہ دے سونے نبی جی حضرت علی مسجد نبوی اندر لیٹے ہوئے نے. میرے نبی آپ چل دے آ رہے نے. آ کے ویکھیا نا حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ زمین تے لیٹے نے. نبی پاک علیہ السلام نے دیکھیا نا حضرت علی دے کپڑے انو مٹی لگی ہوئی ہے. آپ آگے فرماندے یا ابو تراب او مٹی دے پاپ اٹھے تھو. حضرت علی نے اٹھا لیا, بادو تو پکڑ لیا تے لے کے جا رہے نے. میرے نبی نے علی نو یہ نہیں پوچھیا علی یار دس دے سیدہ میری بیٹی نال ناراض کیوں آئی, علی دس دے سیدہ میری بیٹی تیرے نال ناراض کیوں آئی ہے.
میرے نبی نے نہ علی نو پوچھی وجہ نہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو پوچھیے نہ میرے نبی نے آکھیا ہے بیٹی اگر علی تیرے نال ناراض ہو گیا ہے نا میں تینوں اپنے گھر لے جانا اے ناراض تے ناراض رہے اپنی آکڑ اندر تے رہے اپنی دعوت اندر تے رہے بیٹی میرے گھر اندر روٹیاں تے نہیں نہ مک گئیاں تیرے واسطے میں تینوں اتھوں کھانا کھلا نہیں بھی رہے نہیں میرے نبی دی تربیت نہیں دی اللہ دے نبی دی تربیت کی ہے میرے نبی نے سب کی دیتا ہے حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نالے آپ دے گھر اندر چلے گئے نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی تے حضرت علی دی صلح فرما دیتی صلح کروا دیتی تے مسکراندے ہوئے باہر آئے کسے بندے نے پوچھا اللہ دے نبی جی ہونے تسی گئے ساجے تے چہرہ پریشان سی تسی آئے ہو کرو نکل کے سیدہ فاطمہ دے تے مسکرا رہے ہو وجہ کی ہے جگان دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دے نے پوچھن والے میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا دیتی ہے کتنا پیارا طریقہ صلح کروانا دا اساں تے لب نے اگلے تے عیب اساں تے لب نے اگلے دیاں گلاں او نانا میرے حویرا اج دی زندگی نہیں گزاری دا اے ویکھ لینا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیسی زندگی گزاری ہے میرے نبی نے کیسے معاشرے اندر رہنے طریقہ دس دیتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنو قریظہ دے والوں واپس آ رہے نے ابن ماجہ دی حدیث نوٹ کرنا ذرا 709 نمبر ہے میرے نبی واپس آ رہے تے نماز دا وقت ہو گیا آپ فرماندے نے آئی نہ بلال کتھے وے بلال آکھو آدان پڑھے حضرت بلال آدان پہ پڑھ دینے کافران دے کچھ بچے آئے انہا حضرت بلال دی آدان سنی تے نقلان لہان لگ پہنے اومے دی دان پڑھن لگ پہنے میرے پیغمبر ندیاں بھی آدانہ سن دے پہنے بچیاں دیاں عادت اندی با بچیاں دی نقلوں اتارنا عادت اندی با بچیاں دا ایویں کرنا میرے نبی دیکھی جا رہے ہیں میں تو ہمیں عادت کیویں دساں ایک دن میں ایتھے بیٹھا سویرے بچیاں دی کلاس لائی تے میں پڑھدا پیاسا میں دعا پیا پڑھدا سا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ الہا واحدا احدا صمدا لم یتخذ صاحبۃ ولا ولدا ولم یکن لہ کفوا احد اے بندہ جڑا 10 واری دعا پڑھ لیندا ہے اللہ پاک انہوں 4 کروڑ نیکیاں دا ثواب عطا فرما دیندے نے میں دعا پہ پڑھتا میرا ایک شاگرد طلحہ بن جعفر طلحہ نے دعا سن سن کے 10 واری ایک دن دے اندر یاد کر لئیے آندہ استاد جی پڑھا دے کی فضیلت ہے میں دسیا پتر اندیا فضیلت ہے میں اچھی آواز نال پڑھتا رہا اس بچے نے دعا سن سن کے میرے کلو یاد کر لئی دعا کرو اللہ ساڑی اولادہ نو دین دا ذوق تے شوق نصیب فرمائے اللہ اکبر ایویں نا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی زان سن کے نام اے بچے ادان پڑھن لگ پہنے ادھر بلال دی ادان مکمل ہوئی نا میرے آقا فرمان دے میرے صحابہ جاؤ انہا بچیاں نو پھڑ کے لے آؤ نا اے سارے بچے دوڑ لا گئے انہا دے وچوں ابو محذورہ پکڑ لیا گیا اے بچہ بڑا سی شرم دا مارا نہ بجیا صحابہ پھڑ کے نبی پاک کو لائے نے میرے آقا نے اپنے صحابی نو زان آپ یاد کروائی آپ بن حزان یاد کروائی اللہ نے نو دین اسلام دی سمجھ عطا کر دیتی ادارہ اسلام اندر داخل ہو گیا نبی پاک دا صحابی بن گیا اللہ دے پیغمبر نے نو زان یاد کروائی تے دوری زان یاد کروا دیتی ہے اے دی آواز ذرا تھوڑی جی بلند سی تے بڑی پیاری آواز سی میرے نبی نے اپنا مؤذن بلال بنا لیا ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے اللہ دے نبی نے جڑے مینوں اذان دے لفظ یاد کروائے سندے 19 لفظ سندے تیرے اللہ دے نبی نے تکبیر دے لفظ یاد کروائے سندے اور 17 سندے اس صحابی نے ذوق نال گن لے اس شوق نال گن لے دعا کریا کرو اللہ پاک ساڈے بچیاں نوں بھی اج دین دا
शौक ते शौक नसीब फरमाए। जगां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबी जनाब सैयदना अबू लुबाबा रज़ी अल्लाह तआला अन्हु नु भेजिया, जा बनु कुरैज़ा वल जा, इस्लाम दा सखीर बन के जा, मेरा पैगाम लेके चला जा। बनु कुरैज़ा वालियां नु जाके कह दे मैनू अल्लाह दे पैगंबर ने भेजिया, अगर तुसी कलमा पढ़ लो तुहाडे वास्ते शहादत दी बात है, अगर कलमा नहीं पढ़ोगे ते मैं मुहम्मद फौज लेके लड़न वास्ते आ रहा हां, तैयार हो जाओ। अबू लुबाबा रज़ी अल्लाह तआला अन्हु पहुंचे ना, इन्हां जाके वेख्या इन्हां दे बुजुर्ग बड़े परेशान ने, इन्हां दी औरतां रोंदियां पईयां ने। नबी पाक दे सहाबी ने वेख्या ना, इन्हां दे बच्चे डरदे पै ने ते रोंदे पै ने। इन्हां दे लोगां ने कबीले वालियां पुछया, अबू लुबाबा दस ते सहीदा और नबी दे यारा दस ते सहीदा, अल्लाह दे नबी साडे नाल की शुरू करने वाले ने? नबी पाक दा सहाबी बोलिया नहीं दा, इन्हें इशारा तन बात कीती, इंज करके कीता कि नबी पाक तुहाडियां गर्दनां दा फैसला करने वाले इन्हां दे किले जो वापस आ गए। आंदे मैं ते नबी पाक दी इजाजत तो बगैर नबी पाक दी बात दस दित्ती। बनु कुरैज़ा वालियां नु बड़ा परेशान होए, ना नबी पाक दे कोल गए ना अपने घर अंदर गए, सीधा मस्जिद अंदर आ गए। आ करके ना मस्जिद दे सतून नाल अपने आप नु बन लिया ने। आंदे मैं नबी पाक दे राज नु फाश कर दिता है, मैं नबी पाक दी बात दस बैठा बगैर इजाजत तो मैनू दसनी नहीं चाहिए थी। इन्हां सतून नाल बन लिया ते रोई जांदे ने, रोई जांदे ने। आदे अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नाफरमानी कर बैठा, मैं उन्नी देर तक अपने आप को इस सतून नालों खोलना नहीं, कुछ खाना ते पीना नहीं, जिन्नी देर तक अल्लाह पाक मेरी माफी दा ऐलान ना कर देवे, जिन्नी देर तक अल्लाह दे पैगंबर मैनू माफ ना कर देन। ओ भाइयों गौर करया जे जरा, 7 दिन तक इन्हां अपने आप को सतून नाल बन्नी रखया। इन्हां दी हमशीरा या बेटी से वो आंदी इन्हां नूं नमाज दे वक्त खोल देंदी या कदाए हाजत वास्ते खोल देंदी। एक दिन ऐसा भी होया, आखिर इन्ने दिनां दे भुखे ने, एक दिन भुख दी वजह करके बेहोश हो के गिर जांदे ने। जिस वेले बेहोश हो के गिरे ना, अल्लाह पाक ने नवाज से माफी दे ऐलान आसमान तो कर देते ने। नबी पाक अलैहि सलाम ने भेजा अपने सहाबे नो, जा यार अबू लुबाबा नो जाके दस, अल्लाह दे पैगंबर फरमा रहे ने मैं तेनू माफ कर दिता है, अल्लाह ने माफ कर दिता है। मेरे नबी अपनी मर्जी नाल ते नहीं ना बोल दे, क्योंकि कुरान कहता है वन नजमी इदा हवा मा जल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्यु यूहा। अल्लाह दे नबी अपनी मर्जी नाल नहीं बोलदे, अल्लाह जिदों बुलाए सुना नबी उदों बोलदा है। नबी पाक अलैहि सलाम ने बंदा भेजा, अबू लुबाबा नु जाके फरमांदे तेनू अल्लाह ने माफ कर दिता है, नबी पाक ने माफ कर दिता है। अबू लुबाबा रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने मैं ओनी देर तक इस सतून तो हटना ही नहीं दा, ओनी देर तक मैनू कोई भी ना खोले, ओनी देर तक मैं अपनी बेड़ियां आप भी नहीं खोलनी, अल्लाह दे पैगंबर आप आन के खोलन दे। क्योंकि मेरे को नबी पाक की एक नाफरमानी हुई है, अपने आप आपे सतून नाल बन्नी बैठे ने। यारो आप गौर करिए कलमा ते नबी पाक दा पढ़िया, अपने को एक दिन अंदर किनियां नबी पाक दी नाफरमानियां हो जांदियां ने, कितनी अल्लाह पाक दी नाफरमानियां हो जांदियां ने। सहाबी को एक कोई है अल्लाह दे नबी आप आके खोलन, सोने नबी आप अपने प्यारे कदमां नाल गए ने, अल्लाह दे नबी जाके आप अपने हत्थां नाल सहाबी नु खोले आए। ओ सहाबा दी तो सदके जावा, नबी पाक नाल कितना प्यार करने वाले, नबी पाक दे फरमान दे कितना अमल करने वाले, मैं सदके जावा। नबी पाक अलैहि सलाम ने आपने सहाबा नु कम दिता, मेरे सहाबा ए फलाना सरदार बंदा है, ए जिथे मिल जाए नु कत्ल कर दिया जे। मेरे नबी दे सहाबा निकले दी तलाश वास्ते, रात दे अंधेरे अंदर इनु फड़ लिया, आके मस्जिद नबवी दे सतून नाल बन दिता है। सुबह दी नमाज होई ते कहंदे पीर रब दे हबीब जनाब मुहम्मद रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم آئے آکے ویکھیا فرماندے نے میرے صحابہ تے اوہی بندہ ہے جندے قتل دے آرڈر جاری کیتے سی چلو کوئی گل نہیں تسی پڑھ لے آندا ہے نا ہے تے بندہ سردار ہے نجم دا سردار ہے اینو سمجھان دی کوشش کرنے جے سمجھ گیا میرے نبی فرماندے نے سماما دس یار کی حال ہے آندا اللہ دے نبی جی مینوں تہاڈا چہرہ بڑا ہی برا لگدا ہے معاذ اللہ آندا اللہ دے نبی جی میں مکے دا نام سنانا تے مینوں دل نوں سکون ہی نہیں ہوندا میرے آقا فرماندے میرے صحابہ رک جاؤ اینو بدا رہن دیو اینے میری ذات دے بارے اندر بات کیتی ہے اج دے بعد ایندا کھانا بھی میرے گھروں آئے دا تے دودھ بھی میرے گھروں آئے دا او بھائیو بڑے عقل مند تے سمجھدار بندے ہو دسو تے سیدا جندے نال برا سلوک کیتا جائے پلاؤ کھانا کھلاندا ہے پلاؤ دودھ پلاندا ہے او کوئی لسی پلاندا ہے او کوئی مہمان نوازی کردا ہے نا میرے ویرو تے پوچھدا ہی نہیں سادہ پانی بھی میرے نبی نال نے بد سلوکی کیتی نا اللہ دے نبی فرماندے کھانا بھی میں محمد دے گھروں آئے دا تے دودھ بھی آئے دا میرے نبی کھانا کھلا رہے دودھ بھی پلا رہے دوسرا دن ہویا نا میرے نبی پھر آئے آپ فرماندے سماما دس بھئی کی حال ہے اللہ دے نبی جی ہو کوئی حال ہے تسی نہ پوچھو تیسرے دن میرے نبی پھر آئے آکے فرماندے سماما دس یار کی حال ہے آندہ خو خیال ہے قتل کروانا جتے قتل کروا دیو میرے پچھلے بدلہ لے لین دے اگر چھڑ دیو دے دوڑا حسان مند ہوا دا تیسرے روز حضرت بندے اکول نے سماما تیرے کی میں کوڑے جا بولنے اوتا تے بیغ کیوں کی تھی اکھیان بولنے ایتے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک حبیب والی سینیان اٹھار دی میرے آقا فرمان دے میرے سیاپا چھڑ دے ہوئے نوئی جان دی اجازت دے دو جا کے اپنے دوستان یارانوں ملے سیاپا نے رسیاں بیڑیاں کھول دیتیاں نے اس سامنے ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا کھجوران دا باغ ہوتے گیا آخر 3 دن ہو گیا بچے نو کپڑا جو سمیل پسینے دی گیا ہوتے غسل کر لیا نہا تو کہتے واپس آ گیا ایک نبی پاک دا صحابی اندر اللہ دے نبی جی سماما آ گیا ہے میرے نبی نے جو نظرہ اٹھایا فرمان دے سماما پھر آ گیا اندر اللہ دے نبی جی جانوا دیتے چھڑ دیتا جے پر دل اپنے قبضے اندر کر لیا جے اچھا یار دس پھر ان کی آنا اندر کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی سچے اللہ دی مننا میں سچی توحید جی تسیو سچے رسول دلو ہو گئی دعید جی نہیں گنجائش انکار میرے تائیں قرآن کہندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم